کدی اللہ شاہی ایڈیا طاقت دے سارے آپ نے آ کر چھوڑا ساری زندگی پھٹن دا ہول نے پکی سائے دی لا کر چھوڑا دو دے لیا پختہ نے سات اسمانا دی اب میں تیرے سیر تے چھا کر چھوڑا میں تے درد جہاں دے تر کے ہوں میں تے سجر دے لا کر چھوڑا